بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ اج سمجھ لو کہ ہفتے دا پہلا دن ہے اور تسی امید کردے ہیں کہ اج آغاز دے وچ جیہڑا نا تہانوں کچھ چنگیاں چنگیاں خبراں سنن نوں ملن گیاں، پر میری مجبوری ہے، مشرق وسطیٰ دے وچ صورتحال ہی کچھ ایداں دی چلدی پئی ہے۔ امریکہ اور ایران اک واری فیر مکی مکی تے تپی تپی ہو گئے، یعنی اک واری فیر آمنے سامنے آ گئے۔ امن دیاں جیہڑیاں ماڑیاں موٹیاں امیداں جنہاں وچ ساہ چلنا شروع ہویا سی، اوہ ہن ہولی ہولی دم توڑن لگ پئیاں نیں۔ مذاکرات نوں ہجے وی جیہڑا نا اوہ صرف 11 دن ہی ہوئے سی کہ معاہدے دی جیہڑی سیاہی ہے اوہ اجے سکی وی نہیں ہیگی سی اور دونوں ممالک فیر اک دوجے دے سامنے آ کے کھڑو گئے ہے اور دھمکیاں شروع ہو گئیاں۔ یعنی ایہہ غیر یقینی دے جیہڑے بادل نیں اوہ بجائے گھٹ ہون گے، اوہ زیادہ گہرے ہوندے پئے ہے، ڈاڈھے ہوندے پئے ہے۔ اور خلیج فارس دے وچ جیہڑی ایہہ بارود دی بو ہے نا، اوہ ہر پاسے پھیلدی پئی ہے۔ پچھلے 2 دناں دے وچ وچ دونوں پاسے دھماکے ہوندے پئے ہے، میزائل چلدے پئے ہے۔ مذاکرات اوہ بھائی کوئی کسے کھاتے چ نہیں ہیگے۔ مطلب تسی کی سمجھدے ہو کہ بھئی ایہہ امن ہے کہ اک پاسے مذاکرات ہوندے پئے ہے اور اک پاسے گولہ باری چلدی پئی ہے؟ ایہہ کداں دا امن ہے؟ کی ایہہ جنگ بندی سی یا فیر کسے ٹائم گین کر کے نویں معرکے دی تیاری سی؟ عالمی سیاست دے نام نہاد جیہڑے ٹھیکیدار بنے پھردے ہے، ایہہ دنیا نوں اک واری فیر خطرے چ پا دیندے۔ لڑائی دی اصل وجہ ہیگی کی ہے؟ ہجے تک تاں ایہہ سمجھ نہیں آندی پئی کہ لڑائی دا اصل مدعا کی ہے۔ اوہی پرانا موقف، اوہی پرانی ضد، ایہہ تاں جیویں نیانیاں دی ضد ہوندی اوہ بنی پئی ہے۔ سوئٹزرلینڈ دے وچ دوناں نے اک مفاہمتی یادداشت دے اتے سائن کیتے، سارے خوش سی اور سوچیا سی کہ چلو شکر ہے، شکر ہے بھئی کسے سرے لگے، ہن کوئی سکون ہو گیا، دنیا کوئی سکھ دا ساہ لوے گی۔ لیکن نہیں، فیر اوہی کرتوت۔ آبنائے ہرمز دے معاملے دے اتے دونوں پچھے ہٹن نوں تیار ہی نہیں ہیگے۔ اس معاہدے دیاں جیہڑیاں نیں نا، اوہ دوناں نے الگ الگ جیہڑی تشریحات نیں نا، شروع کر دتیاں نیں۔ ایران کہندا جناب کہ جیہڑا آبنائے ہرمز ہے نا، ایہہ میرا ہے، میں مالک ہاں ایہدا، ایہہ میری جاگیر ہے، اوتھے صرف اور صرف میرا حکم چلے گا، ہور کسے دا نہیں۔ دوجے پاسے امریکہ کہندا کہ اچھا جی، ایسی کی تیسی تمہاری، ادھر کا چودھری تو میں ہوں۔ اوہ آپدی مرضی کردا پیا اور آپدی مرضی توں بغیر اوہنے کہیا بھئی اس جگہ توں کوئی پرندہ وی پر نہیں مار سکدا، حکم تاں چلانا بہت دور دی گل ہے۔ یعنی اک ہی میان دے وچ دو تلواراں تہانوں پتہ ہے کہ کداں رہ سکدیاں نیں۔ اور ایہی وجہ ہے کہ پچھلے 2 دن توں مسلسل جھڑپاں ہوندیاں پئیاں۔ ہن تک جیہڑی نا اوہ قائم ہون والی جیہڑی ہاٹ لائن سی نا، اوہ بالکل ہی خاموش ہو گئی ہے۔ دونوں ملکاں دا رابطہ بحال نہیں ہو سکیا اور بحری ٹریفک دی ہم آہنگی دا نظام جیہڑا ہے، اوہ فعال ہون توں پہلے ہی زمین بوس، یعنی تباہ۔ دونوں ملکاں دی طرفوں دھمکیاں دا سلسلہ مسلسل جاری ہے۔ مینوں تاں لگدا کہ ایہہ محلے دی جیہڑیاں دو عورتاں نہیں لڑدیاں ہوندیاں، جنہاں نوں سواد آن لگ پیندا لڑائی دے وچ، ایہہ اوہ کھاتہ چلدا پیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ، ایہدا تے سمجھ ہی نہیں آندی بھئی ایہدا سسٹم کی چلدا پیا۔ ٹرمپ دا غصہ یکدم جیہڑا نا اوہ زمین تے ہوندا ہے اور اگلے ہی لمحے آسمان تے ہوندا ہے۔ ٹرمپ نے سوشل میڈیا دے اتے، مطلب کہ ہمیشہ پچھلے 3 مہینیاں توں ایہی کرتوت چلدی پئی ہے، سوشل میڈیا دے اتے کھلی کھلی دھمکی دتی ہے اور لکھیا ہے کہ جناب، میرے چ صبر کوئی نہیں ہیگا، نہ میں کرنا ہے، میری برداشت مک گئی ہے، میں ہن مزید تحمل دا مظاہرہ اوہ نہیں کر سکدا اور اوہ وقت ہن آ چکیا ہے کہ بھائی اسی ہن فوجی کارروائی مکمل کریے، ساڈے کولوں نہیں ہوندا ایہہ صبر۔ امریکی صدر نے آکھیا ہے کہ اگر ایران نے عبوری معاہدہ توڑیا، ہن دیکھو دھمکی کڈی وڈی ہے، اوہنے آکھیا کہ جی ایہہ جیہڑا معاہدہ ہے اوہ اگر ایران نے توڑیا تاں ایرانی قیادت دا جیہڑا نام نشان کوئی وی ہیگا ہے نا، اوہ ملیا میٹ ختم۔ ٹرمپ نے دھمکی دتی ہے کہ اگر ایران نے جنگ دے اتے مجبور کیتا تے ایران دا جیہڑا وجود ہے نا، اوہ ہی نہیں رہنا، مٹا داں گے اسی۔ ٹرمپ دی ایہہ دھمکی سدھا سدھا کی ہے؟ اعلان جنگ۔ کی تہانوں نہیں لگدا کوئی بندہ ایداں دیاں گلاں برداشت کردا ہے؟ اتوں ایران ورگا ملک، جنہے اینی دیر مسلسل ایہناں ساریاں چیزاں دا بڑی حوصلے دے نال جیہڑا مقابلہ کیتا ہے۔ امریکی صدر دا ایہہ جارحانہ انداز دسدا ہے کہ واشنگٹن ہن کسے وی حد تک جا سکدا ہے اور دنیا نوں ایہہ پیغام دیندا پیا ہے کہ بھائی دیکھو، جیویں اسی پہلے بادشاہ سی، اوداں ہی اسی ہن آں اور اوہناں دی مرضی توں بغیر کوئی معاہدہ چل نہیں سکدا۔ دوجے پاسے ایران دا تاں کوئی سر پیر ہی نہیں ہیگا نا، یعنی اوہنوں کچھ سمجھدے نہیں ہیگے۔ ایران دا موقف وی رکھدے آں تہاڈے سامنے۔ دوجے پاسے جیہڑا ایہہ تہران ہے، اوہنے آکھیا کہ آ جا، جے توں سدھا ایں تے اسیں وی سدھے آں اور تینوں وی سدھا ای کراں گے۔ یعنی اٹ دا جواب پتھر نال دین نوں تیار نیں۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای جیہڑے نیں، اوہناں نے وی کمر کس لئی اے اور اوہناں نے آپدی جیہڑی عدلیہ اے، اوہنوں بڑا کوئی سخت حکم نامہ جاری کرتا اے۔ امریکہ اور اسرائیل دے خلاف جنگی جرائم دے اتے قانونی کارروائی شروع کرن دی ہدایت جاری کرتی اے۔ ایران پچھلے سال دیاں حملیاں دا اک اک پائی دا کہندا اسیں حساب لواں گے اور اوہ منگدا پیا۔ ایرانی عوام دے نقصان اور متاثرہ حقوق دا بدلہ، اوہ وی لین دیاں گلاں چلدیاں پئیاں نیں۔ ایرانی قیادت نے واضح کر دتا اے کہ اوہ کسے دے سامنے وی نیویں، بئی ساڈا ماڑا جیہا وی سر جھک جاوے، یہ ہو نہیں سکتا۔ اسیں نیویں نہیں پانی۔ اسیں کسے دے سامنے جھک ای نہیں سکدے۔ اور آہ جیہڑیاں امریکہ دیاں دھمکیاں نیں، اسیں ڈردے آں؟ ایہہ سمجھدا بئی اسیں گوڈے ٹیک دیواں گے؟ نہیں۔ بہرحال، ایہناں دا غصہ ایہہ دسدا پیا اے کہ اگر امریکہ نے کوئی وی ماڑی جیہی، چھوٹی جیہی غلطی وی کرن دی کوشش کیتی تاں انجام بڑا بھیڑا ہونا اے، بلکہ عبرتناک ہو سکدا اے۔ خطہ ہن بارود دے ڈھیر دے اتے بیٹھا اے، جتھے کسے نے ماچس دی تیلی جلا کے لانا تے دور دی گل اے، کسے نے ماڑی جیہی بال وی لئی نا تے سب کجھ ختم۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا کہنا اے کہ حالیہ واقعات نے سارا کجھ صاف کر دتا اے۔ ہن خطے دے ممالک نوں آپدی سیکیورٹی خود سنبھالنی پئے گی اور جیہڑا ایہہ غیراں دے آسرے دے وچ چلدے اے نا یا غیراں دیاں انگلیاں تے نچدے اے، اوہ وچ چراہے وچ ڈب جاندے اے۔ اس چیز نوں واضح کر دتا اے کہ ہر ملک نوں چاہیدا اے کہ اوہ اپنے آپ نوں سیکیور کرے، اوہ کسے ہور دے جیہڑا نا اوہ اشاریاں تے نہ چلے، کسے ہور دے آسرے تے نہ چلے، اپنے پیراں تے کھڑووے اور اپنا دفاع کرنا مضبوط کرے۔ عباس عراقچی نے خلیجی ممالک دے نال مل کے اک نواں علاقائی سیکیورٹی فریم ورک جیہڑا نا اوہ بناؤن دے اتے وی زور دتا اے۔ اوہناں دا ایہہ کہنا اے کہ ایسا نظام بنے جیہدے وچ بیرونی طاقتاں دی کوئی جگہ نہ ہووے، یعنی کوئی باہرلا بندہ آ کے سانوں ڈکٹیٹ نہ کرے، ساڈے تے اپنی کوئی دھونس جیہڑی اے نا اوہ نہ جماوے۔ بیرونی فوجی طاقتاں دور رہن گیاں تاں ای امن آئے گا۔ ایران ہن دفاع دے نال نال جیہڑی معاشی شراکت داری اے، اوہدا وی ہن کارڈ کھیڈدا پیا اور ایہہ بڑا ضروری اے ویسے، بڑا ایہنے اچھا پوائنٹ کڈھیا ایران نے۔ اور خلیجی ممالک نوں آپدے نال اوہ ملاؤنا چاہندے آ تاکہ امریکہ نوں خطے توں ایداں چک کے تے باہر سٹ دئیے۔ لیکن اس شدید کشیدگی دے وچ اک ہور بڑی وڈی خبر آئی اے۔ پاکستان دی سفارتکاری اک واری فیر کم کر گئی اے۔ جتھے کجھ تاں نہ گلدا پیا ہووے، اوتھے پاکستانی جا کے اس دال نوں چنگی طرح گال کے تے چیک وی کر لیندے آ کہ ہاں جی، دال پک گئی اے۔ عمان دے وچ سابق امریکی سفیر رچرڈ جیہڑے نیں، اوہناں دے مطابق امریکہ ایران تازہ جھڑپ بند کراؤن دے وچ وی پاکستان دا کردار اے۔ پاکستان اور قطر نے امریکہ اور ایران نوں دوبارہ حملے کرن دے اتے جیہڑا نا اوہ کہیا کہ بس کر جاؤ اور رک جاؤ۔ اوہناں نوں اس چیز دے اتے آمادہ کیتا اے کہ اس طرح دے کارروائیاں، اس طرح دے حملے نہ کرو۔ امریکی نیوز جیہڑی ویب سائٹ اے، اوہنے وی اس چیز دا دعویٰ کیتا اے کہ پردے دے پچھے اک بہت وڈی پیش رفت جیہڑی اوہ ہوئی اے اور امریکہ اور ایران نے حملے روکن دے اتے اتفاق وی کیتا اے۔ یعنی پاکستان واسطے بڑا مشکل اے ایہناں دوناں نوں کنٹرول کرنا، لیکن کوئی نہیں، مشکل کم پاکستان ای کردا اور اسیں کردے رہواں گے۔ دعوے دے مطابق دونوں فریق منگل نوں قطر دے دارالحکومت دوحہ دے وچ دوبارہ ملن گے اور اس واری مذاکرات دا مرکز صرف اور صرف، سوچ لیا بھائی اوہناں نے، کہ آبنائے ہرمز ہوئے گا۔ ایران دا موقف اے کہ سارے فساد دی جڑ جیہڑا اے نا، اوہ پتہ کون اے؟ امریکہ۔ ایہنے بلا وجہ مداخلت کیتی اے، نہ کوئی ایہدا لینا، نہ کوئی دینا۔ اوہ کہندے نیں نا کہ نہ دھی دے کم، نہ پت دے کم۔ ہیں وی ایہنے خواہ مخواہ دے وچ جیہڑی اپنی لت اڑائی تے ہن اوہی لت تڑا کے بہہ گیا۔ ہن ٹٹی لت دے نال امریکہ پوری دنیا دے اتے چودھراہٹ کرنا چاہندا اے۔ ہیں، خیر، دوجے پاسے وی اک ہور خبر ہیگی اے، اوہ ایہہ اے کہ رائٹرز اے، اوہنے تصدیق وی کیتی اے کہ دونوں ممالک فی الحال جیہڑا نا اوہ پچھے ہٹے نیں اور جہازاں نوں جیہڑی نا اوہ آزادانہ نقل و حرکت جیہڑی اجازت اے اوہ ہوئے گی اور تکنیکی مذاکرات اوہ وی جاری رہن گے اور دونوں ٹیماں میز دے اتے بہن گیاں، گل بات کرن گیاں۔ توقع ایہہ اے کہ منگل نوں دوحہ دے وچ گل بات دے وچ پاکستان اور قطر بطور ثالث شریک ہون گے تاکہ جیہڑی کشیدگی اے اوہ گھٹ کیتی جا سکے۔ لیکن کی ایہہ ملاقات واقعی کوئی حل کڈھے گی؟ کیونکہ 2 دن پہلے جیہڑی میں تہانوں خبر دینی آں کہ اج آہ ہو گیا، آہ ہو گیا، اگلے ای دن اوہ خبر بدل جاندی اے۔ یعنی اج اگر امن ہو گیا اے تے کل فیر توں توں میں میں شروع ہو جاندی اے۔ یعنی ایہہ تاں نہیں ہو سکدا کہ بئی اج تسیں امن کرو، کل تسیں اک دوجے دا جیہڑا گل پھڑ لو۔ ایہہ وی صرف اک کتے ڈرامہ نہ ثابت ہو جاوے ایہہ ملاقات۔ اصل مسئلہ کی اے ویسے؟ اصل مسئلہ ایہہ اے کہ دو وڈیاں طاقتاں اک ای معاہدے نوں الگ الگ پڑھدیاں پئیاں نیں، اور جدوں تشریح مختلف ہوندی اے تاں عمل ناممکن ہو جاندا اے۔ جدوں عمل رکے تاں فیر الزامات شروع ہو جاندے اے، اور جدوں الزام شروع ہوندا اے تے فیر کہندا اے کہ بندہ ٹھیک اے، بندہ بانہواں شانہواں ٹنگ کے کہندا آ جا، فیر لڑائی شروع ہو جاندی اے، یعنی گولہ بارود دی واری آ جاندی اے۔ آبنائے ہرمز جیہڑا اے، اوہ صرف اور صرف اک جغرافیائی گزرگاہ نہیں اے، ایہہ دنیا دی اقتصادی شاہ رگ اے۔ اوہ تہاڈے سامنے ای اے، دیکھ لو۔ آہ پاکستان دے وچ کی حالات و واقعات ہو گئے سی، 400 توں اتے پٹرول، دنیا ہل گئی سی پوری دی پوری۔ اگر ایتھے کجھ ہوندا اے نا ماڑا جیہا وی، تاں تیل دیاں قیمتاں آسمان نوں جاندیاں۔ ایہہ پاکستانیاں توں زیادہ کون سمجھ سکدا اے؟ ساڈے تاں آسمان تے جاندیاں، جے نہ پہنچدیاں ہون تاں ساڈی حکومت پہنچا دیندی اے۔ عالمی منڈیاں ہل جاندیاں نیں۔ اور اوہی گل اے کہ پاکستان ورگے جیہڑے ممالک نیں، جیہڑے پہلے ای بہت ساری مشکلات نیں اوہناں نوں جھیلدے پئے آ، خاص کر کے جیہڑیاں معاشی مشکلات نیں، اوہ مزید ودھ جاندیاں نیں۔ دوحہ دے وچ منگل نوں جو ملاقات ہوئے گی، اوہ بڑی فیصلہ کن ہو سکدی اے۔ یا تاں مسئلہ حل ہوئے گا، اوہ جیویں پنجابی وچ نہیں کہندے، یا تاں آر یا تاں پار ہوئے گا، یا تاں فیر ایہہ مزید الجھے گا یا حل ہو جائے گا۔ دونوں پاسے غرور وی اے، لیکن غرور زیادہ ویسے امریکہ والے پاسے اے۔ طاقت وی دوناں دے کولے اے، اور جدوں طاقت اور غرور آپس وچ ملدے آ نا، تاں اوہ معاہدے جیہڑے نیں نا، اوہ صرف اور صرف کاغذ دے ٹکڑے بندے آ۔ اوہناں معاہدیاں دا کوئی اثر نہیں ہوندا۔ جداں کہ 11 دناں چ جو کجھ ہویا تہاڈے سامنے ای اے۔ امریکہ ایہہ چیز تسلیم کرن نوں تیار ای نہیں ہیگا، کیونکہ اگر دیکھیا جاوے تاں زیادہ تر ایہہ تاثر عام پایا جا رہیا اے کہ جیہڑی ایہہ جنگ چلی اے، جیہڑیاں جھڑپاں ہوئیاں نیں، ایہدے وچ اگر جتیا اے تے کون جتیا اے؟ کسے اک نوں تاں فاتح قرار دیو، کیونکہ امریکہ بری طرح پوری دنیا دے وچ ایکسپوز ہو گیا کہ اوہدی کوئی حیثیت وقعت ہے ای نہیں۔ اس جنگ توں بعد امریکہ دی چودھراہٹ نوں بہت ڈاڈھی ٹھیس پہنچی اے۔ اوہدے کولوں اوہ ٹھیس برداشت نہیں ہو رہی۔ اور دوجے پاسے ایران، اوہ کہندا جدوں اسیں اینا کجھ برداشت کر لیا، اسیں مزید تھوڑا کجھ برداشت کر لاں گے، سانوں کوئی فرق نہیں پیندا، کیونکہ ہن اوہناں نوں ایہہ پتا اے کہ جیہڑی اس پورے خطے دی شاہ رگ اے نا، اوہ ہیگی ساڈے کول۔ اگر اوہدے تے گوٹھا رکھاں گے تاں پوری دنیا سدھی ہو جائے گی۔ اور باقی ایہہ اے کہ اس جنگ توں بعد بہت ساری چیزاں نظر آندیاں پئیاں نیں، کجھ بہت ساریاں نیں جیہڑیاں پس پردہ چلدیاں پئیاں نیں۔ پس پردہ چیزاں دا منظر عام تے آنا بہت ضروری اے۔ اوہ کدوں آن گیاں، ایہہ تاں ہن وقت ای دس سکدا اے۔ فی الحال منگل نوں دیکھنا کہ کی ہوندا، کی نہیں ہوندا۔ پروگرام دے وچ ایتھے لیندے آں اک بریک، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور اس سیگمنٹ دے وچ آپاں نا تیل دے بارے چ گل بات کرنی اے، کیونکہ دنیا دے وچ تیل تاں سستا ہو گیا۔ عالمی منڈی دے وچ خام تیل دیاں قیمتاں جیہڑیاں نیں، اوہدی قیمت 70 ڈالر فی بیرل توں وی تھلے آ گئی اے۔ چنگا لگیا نا سنن دے وچ؟ لیکن نہیں، پاکستان چ کی چلدا پیا؟ پاکستان دے وچ کجھ وی نہیں بدلدا۔ عام آدمی دی جیب دے اتے اوہی بوجھ جیہڑا نا اوہ برقرار اے، اوہی مارا ماری برقرار اے، اوہی بے بسی برقرار اے۔ پاکستان دے غریب عوام اج وی ملکی تاریخ دا سب توں زیادہ مہنگا پٹرول خریدن دے اتے مجبور اے۔ ایہہ کداں دا انصاف اے ویسے؟ ایہہ کداں دی گورننس اے ویسے؟ حکومت نے عوام نوں ریلیف دین واسطے کی کیتا اے؟ حکومت نے عوام نوں ریلیف دین دی بجائے جیہڑی آئل مافیا ہیگی اے، اوہدے سامنے ای گوڈے ٹیک دتے اے۔ گوڈے نہیں ٹیکدی، تہانوں سارا پتا اے۔ ایڈی چنگی حکومت جیہڑی گوڈے ٹیک دیوے۔ اوہ گوڈا رکھنا جاندی اے، دھون دے اتے ٹیکنا نہیں جاندی۔ پٹرولیم لیوی دا تاریخی جیہڑا بوجھ اے نا، اوہ غریب بندے دی دھون دے اتے چڑھ گیا آ کے۔ عالمی مارکیٹ دے وچ خام تیل دیاں قیمتاں، اوہناں دے وچ تہانوں پتا ای کہ کنا کو اضافہ ہویا تے کنیاں اتے گئیاں، کنیاں تھلے آئیاں نیں۔ عالمی مارکیٹ دے وچ خام تیل دی قیمت 70 ڈالر فی بیرل، اوہدے توں وی تھلے اے۔ لیکن ایتھے ساڈے حکمران جیہڑے نیں، اوہ ریلیف دین توں صاف صاف انکاری نیں۔ اوہ کہندے اوتھے تھلے نیں نا، ایتھے تاں نہیں نا ہیگیاں، ایتھے تاں ساڈی مرضی چلنی اے۔ مینوں ایہہ دسو کہ بھئی ایہہ حکومت جیہڑی اے، اوہ عوام دی نمائندہ اے یا آئل جیہڑیاں مارکیٹاں نیں، کمپنیاں نیں، مارکیٹنگ کمپنیاں جیہڑے نیں، اوہناں دی چوکیدار اے؟ ویسے تاں کہندا اے کہ جی ہم تو خادم ہیں، ہم تو غلام ہیں، اسیں تاں خدمت کردے آں عوام دی۔ ایہہ کیہڑی خدمت کردے؟ غریب نوں لٹیا جا رہیا اے اور آپدے خزانے بھرے جا رہے نیں۔ اعداد و شمار اگر بندہ دیکھے، پہلی گل تاں عام بندے نوں سمجھ ای نہیں آندی۔ جے کسے نوں سمجھ آندی اے، اوہ سر پھڑ کے بہہ جاندا اے۔ 28 فروری 2026، پاکستان دے وچ پٹرول دی قیمت فی لیٹر جیہڑی اے نا، اوہ 258 روپے کوئی 17 پیسے دے آسے پاسے سی۔ ہائی سپیڈ ڈیزل 275 روپے، 70 روپے دے، جیہڑا نا اوہ فی لیٹر دے آسے پاسے وکدا پیا سی۔ ہن عالمی مارکیٹ دے وچ قیمتاں ڈگیاں تاں عوام نے سوچیا کہ شاید سانوں وی کوئی ریلیف ملے گا، سانوں وی کوئی سکھ دا ساہ ملے گا۔ لیکن ایتھے جیہڑی گنگا اے نا، ساڈی تاں ویسے وی پٹھی وہندی پئی اے۔ ساڈی گنگا کدی سدھی گئی ای نہیں، ساڈی گنگا ای پٹھی اے، پٹھی وہندی پئی اے۔ وفاقی حکومت نے پٹرول اور ڈیزل دیاں قیمتاں برقرار رکھن واسطے جیہڑا نا اک شرمناک فیصلہ کیتا اے۔ اتوں وزیر پٹرولیم جیہڑے علی پرویز ملک نیں، اوہناں نے سوشل میڈیا دے اتے ایداں دی تصویر شیئر کر دتی اے کہ جیہنے کوئی نویں بحث چھیڑ دتی اے۔ تہانوں پتہ اے کہ ایتھے سوشل میڈیا تے ویسے ای بڑے بڑے سیانے بیٹھے نیں، اتوں ایداں دیاں تصویراں، نویں نویں فیر جیہڑے نیں نا اوہ اوہدے وچ تبصرے نکلدے نیں۔ اوہ جیہڑے ہیگے نیں، اوہ ایہہ تصویر جیہڑی اے نا، اوہدے وچ دکھاندے پئے آ کہ عالمی منڈی دے وچ قیمتاں گھٹ ہوئیاں، لیکن صاحب کہندے پئے آ کہ اسیں قیمتاں گھٹ نہیں کراں گے۔ مطلب کیوں بھئی؟ تسیں کیوں نہیں کرو گے؟ تسیں کیوں ہیرا پھیری کرنی اے؟ تسیں کیوں اپنی ہٹ دھرمی تے برقرار او؟ حکومت نے عالمی منڈی دے جیہڑا نا اوہدے وچ کمی دے باوجود غریب انسان نوں کوئی پیسہ نہیں دتا، الٹا اوہدے اتے لیوی پا دتی اے کہ چک بوجھ جنا چک سکدا اے۔ ڈیزل دے اتے لیوی دے وچ 6 روپے 57 پیسے فی لیٹر دا بھاری اضافہ جیہڑا نا اوہ کیتا اے۔ ہن ڈیزل دے اتے لیوی جیہڑی اے، اوہ 79 روپے 54 پیسے فی لیٹر تک پہنچ گئی اے۔ کہ کدھر نوں جائیے ہن؟ پٹرول دے اتے وی لیوی ودھا دتی گئی اے، جس توں بعد پٹرول دے اتے عائد لیوی 66 روپے 64 پیسے فی لیٹر ہو گئی اے۔ مٹی دا تیل جیہڑا اے، مٹی دے تیل دے اتے وی لیوی جیہڑی اے، اوہ 20 روپے 36 پیسے برقرار اے۔ دوجے پاسے وزیر پٹرولیم جیہڑے نیں علی پرویز ملک کہندے نیں، اچھا، علی پرویز ملک نوں کی پرواہ اے ویسے؟ اوہ تاں آرام سکون نال اگے لائٹ، کیمرہ، ایکشن تے مائیک چار پنج پئے نیں، پیپر رات نوں تیار کر لیندے آ، آہ گلاں جا کے اسیں کرنیاں نیں اور آہ آہ بندے نیں، آہ آہ سوال کرن گے، آہ آہ جواب دینا اے۔ کہہ دو جھوٹ اے۔ اوہناں نوں کاہدی پرواہ اے؟ پلیوں پا کے ویکھن نا پٹرول اک واری۔ بہرحال، اوہ کہندے نیں کہ جی پچھلے ہفتے جنا ریلیف بندا سی نا، اسیں اس توں زیادہ دتا اے۔ شکر کرو اللہ دا، تہاڈا اسیں اینا احساس کیتا اے۔ اینا تاں ریلیف نہیں بندا سی جنا اسیں تہانوں ریلیف دے دتا اے۔ اوہ فرماندے نیں کہ جیویں کہ نا عالمی قیمتاں جیہڑیاں نا اوہ مزید ڈگن گیاں اور پٹرول پمپس اتے پرانیاں قیمتاں واپس آ جان گیاں۔ وزیر صاحب ہن ایران توں وی سستا تیل اور گیس خریدن دا لالی پاپ وی دیندے پئے آ کہ ٹینشن نہ لو، اوہ وی آئے گا، دیواں گے۔ کہندے نیں کہ ایران توں جیہڑی LNG اے، اوہ خریدن دے اتے سنجیدگی نال غور کردے پئے آں۔ لیکن سوال ایہہ اے کہ جدوں تک ایہہ گلاں ہون گیاں، اودوں تک، ایہناں تے عمل درآمد جدوں تک ہوئے گا، اودوں تک غریب دا چولہا جیہڑا اے، اوہ کیہنے چلانا اے؟ اوہدی ذمہ داری کیہنے لینی اے؟ ایہہ آسے پاسے تے تہانوں حالات و واقعات دا پتہ کہ کی چلدا پیا، کی نہیں چلدا پیا؟ تہانوں پتہ نہیں کیہڑے بندے چار پنج گلاں دس دیندے آ کہ جی ملک دے حالات بڑے ٹھیک چلدے پئے۔ جا کے دیکھو تاں سہی، ملک دے وچ مسئلہ بنیا کی پیا اے۔ اور ایہہ میں اک چیز تہانوں دس دیواں، ویسے ساریاں چیزاں دا نچوڑ اک چیز یاد رکھنا، مہنگائی جیہڑی اے نا، اوہ بہت سارے جیہڑے معاشی بگاڑ نیں نا، جیہڑے اوہ عناصر نیں، اوہناں نوں جنم دیندی اے۔ مہنگائی دے کر کے بہت ساری جگہ دے اتے چوری ڈکیتی دے وارداتاں ہوندیاں نیں، کرائم ریشو ودھدا اے۔ بوجھل دل دے نال اگے ای چلدے آں ویسے۔ تہران توں سستا تیل جیہڑا نا اوہ آؤن تک عوام جیہڑی اے نا اوہ سمجھ لو کہ بھکھی مردی رہوے گی۔ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں نہ جیہڑا نا اوہ ڈگن دے اتے ملک دے وچ مہنگائی دا اوہ طوفان آیا اے کہ جیہڑا رکن دا ناں ای نہیں لیندا پیا۔ غریب اور خاص کر کے سفید پوش طبقہ، جیہڑا کسے دے سامنے اپنا منہ وی نہیں کھول سکدا، جیہڑا گھروں دال کھا کے وی آوے تے ایویں ماچس دی تیلی جیہڑی اے نا منہ چ رکھی ہوندی اے کہ بھائی گوشت کھادا اے۔ اوہو جیہے سفید پوش لوک نیں، اوہ دنداں نوں صاف کردے پئے ہوندے کہ کسے نوں پتہ نہ چلے کہ میں گھرے کی کھادا اے، سبزی کھادی کہ دال کھادی اے۔ ایہہ سفید پوش طبقہ شدید معاشی مشکلات دی دلدل دے وچ پھسدا اے۔ صرف ایتھے دھون رہ گئی باہر، سارا دلدل چ وچ دھس چکیا اے، صرف دھون ماڑی جیہی باہر رہ گئی اے۔ ایہہ دھون وی ڈب گئی تے چلو جی، کھاتہ ختم۔ مہنگائی دا ایہہ عالم اے کہ سبزی منڈی توں لے کے قصائیاں دی دکان تک ہر چیز نوں اگ لگی ہوئی اے۔ اس اگ دے اتے جیہڑا نا اوہ بندے نوں اگ دے وچ کد کے جانا پیندا اے۔ ٹماٹر ای نہیں گل سندا پیا اج کل تاں۔ ٹماٹر جیہڑا نا اوہ 220 روپے کلو تک پہنچ گیا۔ چھوٹا گوشت، خیر بکرا، اوہ تاں چھڈ ای دیو نا، اوہدی تاں گل ای کاہدے واسطے کرنی۔ 2800 روپیہ کلو گوشت تسی پکاؤ نا اگر ہانڈی دے وچ پا کے، تے اوہ پکن توں بعد کوئی سک کے تے اینا کو رہ جاندا اے اوہ۔ فیر اوہدے وچ وی لما شورا لانا پیندا اے، اوہ وی نہیں پورا آندا۔ کی کریے؟ وڈا گوشت 1800 روپے جیہڑا نا فی کلو فروخت ہوندا پیا۔ ٹرانسپورٹ دے کرائے جیہڑے نیں، اوہناں وچ کوئی کمی نہیں آئی۔ اوہ جنی کو کمی کیتی اے نا، جیویں اٹھ دے منہ دے وچ ماڑا جیہا زیرہ رکھ دیو نا، اونی کو کمی کیتی اے۔ اوہ ہوئی نہ ہوئی برابر ای اے۔ عام استعمال دیاں جیہڑیاں چیزاں نیں، جیہڑیاں ودھیاں سی، اوہ کی گھٹ ہوئیاں؟ نہیں۔ صرف لاہور دا ایہہ حال نہیں ہیگا۔ لاہور سمیت پورے پنجاب دے وچ ایل پی جی مافیا نے جیہڑا نا اوہ نھیری پائی ہوئی اے۔ حکومت نے ایل پی جی دی سرکاری قیمت 308 روپے فی کلو مقرر کیتی اے، لیکن مارکیٹ دے وچ گیس جیہڑی اے اوہ 450 روپے توں لے کے 500 روپے تک وکدی پئی اے۔ اور تسی کی سمجھدے او کہ دکاندار تہاڈے توں ڈردے؟ کوئی نہیں ڈردے ڈردے۔ اوہ جدوں تسی آنے نا، تہاڈے سامنے کوئی ماڑا موٹا ڈر جاندے۔ ویسے پتا کی کہندے آ؟ اگر اوہنوں کہیے نا کہ بھئی ریٹ آہ نہیں چلدا پیا، ریٹ آہ چلدا پیا، تے کہندے نیں، "او جاؤ، جاؤ، جا کے اودھروں لے لو جا کے گیس۔" اگر آکھیے نا بھئی آہ چینی the rate آہ نہیں ہیگا، اوہ کہندے آ کہ ٹھیک اے، جا فلانی دکان توں لے لے جا کے۔ اوہناں دی آپدی مرضی اے۔ بہرحال، ایہہ سرکاری نرخنامے دی کھلی خلاف ورزی ہوندی پئی اے۔ گیس مافیا روزانہ آپدی مرضی نال جیہڑا نا اوہ 10-20 روپے ودھا دیندی اے۔ اوہ کہندے جتھے اوہناں دا داء لگیا اے، اوتھے ماڑا جیہا اسی وی داء لا لئیے۔ سمجھدے او نا تسی؟ اوہ کہندے نیں کہ جتھے ایہناں نے داء لایا ہویا اے، جے اسی وی ماڑا جیہا داء لا لاں گے 10-20 روپے دا، تاں کی ہو جائے گا؟ ایہی کہانی چلدی پئی ہر پاسے داء والی۔ انتظامیہ دی نک تھلے جو کجھ ہوندا پیا نا، ایہہ سمجھدا کہ سانوں پتا نہیں ہیگا۔ سب پتا ہوندا ایہناں نوں۔ عوام بہرحال دہائیاں دیندی پئی اے کہ اک پاسے سوئی گیس دی لوڈ شیڈنگ اے، دوجے پاسے ایل پی جی مافیا دا راج اے۔ سرکاری قیمتاں صرف کاغذاں دی زینت نیں۔ عوام نوں دکانداراں دے رحم و کرم تے چھڈ دیندے آ بھئی تسی جانو، ایہہ دکاندار جانے۔ غریب بندہ جاوے تاں کتھے جاوے؟ ہن تاں خیر اوہ وی چپ جیہا ای ہو گیا۔ صورتحال اینی بری ہو چکی اے کہ لوکی بھکھ توں تنگ آ کے اپنیاں زندگیاں ختم کردے پئے آ۔ اور لیکن آپاں ایہہ سمجھدے آں کہ اج ایہہ خبر پڑھی اور کل نوں ختم کر دتی۔ ایہہ بڑیاں تلخ حقیقتاں نیں۔ لوکی کس طرح اپنی زندگی گزاردے پئے، تسی امیجن نہیں کر سکدے۔ راولپنڈی دے اک سرکلر روڈ دے اتے اک کرائے دے مکان دے وچ اک بے بس ماں رہندی سی۔ دو دھیاں اوہدیاں۔ اس ماں نے اوہناں دو دھیاں سمیت جیہڑیاں زہر والیاں گولیاں ہوندیاں نا، زہریلیاں گولیاں، اوہ کھا لئیاں۔ 5 سال پہلے طلاق ہوئی سی اور اوہ وچاری منگ مونگ کے اپنی بچیاں دا کوئی ڈھڈ ڈھڈ بھردی پئی سی۔ لیکن اس ودھدی ہوئی غربت اور تنگ دستی جیہڑی اے نا، اوہنوں مجبور کرتا کہ اوہ ہار گئی اور آخرکار اوہنے اپنی زندگی دا خاتمہ کر لیا۔ بچیاں تاں خیر بچ گئیاں، لیکن اوہناں بچیاں دا ہن کون والی وارث اے؟ اوہناں دا مستقبل کداں دا دیکھدے آ تسی؟ ایہہ اک خودکشی نہیں اے، ایہہ اس بے حس نظام دے ہتھوں ہویا ہویا قتل اے۔ ایہنوں تسی خودکشی نہ آکھو، ایہہ وی قتل دے زمرے چ آندا اے۔ ایہہ اس لٹ مار دا نتیجہ اے جو حکومت اور مافیا مل کے کردے پئے نیں۔ کی حکمراناں نوں ایہناں لاشاں دا احساس ہیگا اے؟ نہیں، اک مینوں سمجھ نہیں آندی ویسے۔ میں دلی طور تے پچھنا چاہنی آں کہ میں بڑی مجبور آں اس چیز دے بارے چ کہ ساڈے ایتھے ایہہ تاں کہہ دیندے آ کیمرہ زوم کر کے کہ بھئی فلانی جگہ پہ ایک فلانا بندہ تھا تو میری تصویر لگی ہوئی تھی اور وہ اس کو پانی ڈال کے دھو رہا تھا، صاف کر رہا تھا اور پیچھے ماں والا گانا لگایا ہوا تھا۔ ایہہ تاں ویڈیو پہنچ گئی کہ امن شانتی شانتی ہوئی پئی اے ایتھے۔ لیکن جیہڑی ایہہ تکلیفاں دکھ نیں، ایہہ تاں کدی ہائی لائٹ نہیں کیتے۔ کدی ایہہ تاں نہیں آکھیا کہ میں بڑی دکھی آں اور میں بڑی غمزدہ واں، اور نال بندہ چار پنج آنسو وی کڈھ لوے کہ میں بڑی دکھی آں، مینوں بڑی تکلیف ہوئی اے کہ راولپنڈی دے وچ اک ماں جیہڑی اے، اوہنے اپنی زندگی دا خاتمہ کر لیا، میرا دل بڑا بوجھل اے اس چیز دے اتے۔ ایہہ تاں کہہ دیندے کہ فلانے نے میری تصویر صاف کر دی، فلانے نے پانی ڈال دیا، فلانے نے یہ کر دیا، فلانے نے آ کے مجھے گلے مل لیا۔ بہرحال، عام لوکاں دیاں چیکاں جیہڑیاں نیں نا، اوہ پتا نہیں ایہناں نوں سندیاں ای نہیں ہیگیاں۔ پٹرول دیاں قیمتاں برقرار رکھ کے آئل مافیا دیاں تجوریاں اوہ بھری جاندے تڑا تڑ کہ کوئی نہیں، کوئی نہیں، لٹ مار کر لو تسیں وی۔ غریب خودکشیاں کردا پیا اور کمپنیاں جیہڑیاں نیں اربوں روپئے دا منافع کماندیاں پئیاں۔ کی ہویا؟ جیہڑا جدوں جنگ لگی سی، پٹرول مہنگا ہویا سی، تے جیہڑا پہلے توں پیا ہویا پٹرول سی، اوہدے اتے کاہدے واسطے پیسے لائے سی؟ اوہدا وی جواب دے دیو۔ پنجاب دی عوام نے وزیر اعلیٰ پنجاب اور ضلعی انتظامیہ توں مطالبہ کیتا ہے کہ ایہناں منافع خوراں دے خلاف پلیز، تہاڈی بڑی مہربانی، کریک ڈاؤن کر لو۔ آہ جیہڑی پیرا فورس بنائی ہے نا، ایہنوں کہہ دیو کہ وی کوئی کم کر لوے۔ ایہدے اتے وی اک فورس لا دیو جیہڑی ایہدی نگرانی کرے گی۔ جدوں تک حکومت خود مافیا دے نال مل کے ایہہ سارا کجھ نہیں کرے گی، اوہناں دی نگرانی نہیں کرے گی، اودوں تک غریب ایداں ہی چکی جیہڑی ہے نا چکی، اوہدے وچ پینہدا رہوے گا۔ عالمی مارکیٹ the فائدہ غریب نوں ہونا چاہیدا ہے، کیوں نہیں ملدا اوہنوں؟ اس سوال دا جواب ہیگا کسے کول؟ ہیں؟ نہیں۔ ایہہ گورننس نہیں ہے، ایہہ سفید پوش طبقے دا معاشی قتل عام ہے۔ اور ہن وقت آ گیا اس ظلم دے خلاف جیہڑا نا اوہ اج نہ سہی، کل نہ سہی، پرسوں نہ سہی، ترسوں نہ سہی، کسے نہ کسے دن تاں آواز چکی جائے گی۔ عوام اگر چپ بیٹھے گی تاں کدوں تک؟ اگر عوام اج خاموش رہی تاں کل پٹرول جیہڑا ہے اوہ 300 روپئے توں وی اتے جا سکدا ہے اور مافیا دا مزید داء لگ سکدا ہے۔ حکومت نوں آپدیاں جیہڑیاں پالیسیاں نیں ایہہ بدلنیاں ہون گیاں۔ خاص کر کے عام بندے نوں ریلیف دینا چاہیدا ہے۔ دلی طور تے بہت دکھ ہوندا ہے اک عام بندے دے حالات ویکھ کے۔ پٹرولیم جیہڑی لیوی ہے وی ایہہ تاں تسیں سارا مال غریب دی جیب چوں کڈھنا ہے۔ پٹرولیم لیوی دا ایہہ ظالمانہ بوجھ جیہڑا ہے فوری طور دے اتے ختم کرنا پئے گا۔ عالمی منڈی دی جیہڑی کمی ہے، ایہدا پورا پورا فائدہ عوام نوں منتقل کرنا چاہیدا ہے۔ اگر حکومت نے ہجے وی ریلیف نہ دتا تاں مہنگائی دا ایہہ طوفان پورے ملک نوں آپدے نال ہی لے کے جاوے گا سیلاب طرح۔ دیکھنا ہجے وی، دیکھ لینے۔ فیر کہندے کہ اسیں کردے پئے آں کجھ نا، کر رہے ہیں یار۔ آپ لوگ تو پہلے ہی پوچھنا شروع کر دیتے ہیں، کر تو رہے ہیں کام، کرنے تو دیں۔ کس نے کہا ہے آپ کو؟ اوہ پچھدی آں ویسے میں ایہناں دے کولوں، سارے ہی ایداں کہندے ویسے۔ دیکھ لینے اگے کہ حکمران جیہڑی ہے، ایہہ عوام دیاں چیخاں کد تک سندی ہے یا فیر جیہڑا آئل مافیا ہے اوہدی نمائندگی کردی رہندی ہے۔ غریب دے صبر دا پیمانہ اوہ ہو گیا جناب خالی۔ اوہ ہن پھٹن نوں تیار ہے غریب۔ اوہ غریب کسے ٹائم we پھٹ سکدا ہے۔ اس توں پہلے کہ غریب پھٹے، تسیں آپدیاں پالیسیاں بدل لو اور عام بندے نوں ریلیف دے دیو۔ بریک لے لینے آں، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ میں صرف اینا کہنا چاہواں گی کہ آخر کدوں تک ایہہ ساڈا امن جیہڑا ہے اوہ کدوں تک سرحد پار جیہڑا نا اوہ سرحد پار توں برباد ہوندا رہوے گا؟ جیہڑی ساڈی زمین ہے، ساڈی جیہڑی دھرتی ہے، اوہدے اتے جیہڑا ایہہ لہو ہے، جیہڑا ایہہ خون ہے، اوہ بہندا رہوے گا۔ میں تاں ایتھے ایہہ گل کہواں گی کہ پانی ہن گٹیاں تک یا گوڈیاں تک نہیں ہے، پانی ہن موڈیاں تک وی نہیں ہے، پانی ہن سر توں اتے جا چکیا ہے۔ ہن وی انتظار کرنا ہے؟ کاہدا؟ ایہہ جیہڑا صبر دا پیمانہ ہے نا، لبریز ہو چکیا ہے۔ پاکستان دی افغان سرحد دے اتے سیکیورٹی فورسز نے اوہ تاریخی مار ماری ہے کہ خوارج دیاں نسلاں یاد رکھن گیاں۔ نہ، یاد نہیں رکھن گیاں، ایہہ تھر تھر کمبن گیاں۔ انٹیلیجنس بیسڈ کارروائیاں دے وچ 29 خارجی جیہڑے نیں اوہ جہنم واصل کر دتے ہے۔ اوہناں نوں واہوا سیکا لگدا پیا ویسے۔ خیبر پختونخوا، بلوچستان اور کراچی رینجرز کیمپ دے اتے حالیہ بزدلانہ حملیاں توں بعد ساڈی فوج جیہڑی ہے نا، اوہ کوئی عام معمولی جیہی نہیں، بلکہ ببر شیر بن کے ٹٹی ہے، جیہدی اک دھاڑ نے سارا کجھ ختم کرتا۔ سیکیورٹی فورسز نے پاک افغان سرحد دے اتے وڈے پیمانے دے اتے زمین اور فضا جیہڑی ہے نا، اوہدے اتے کافی تباہ کن وار کیتے نیں۔ 29 دہشت گرد، کی میں ورڈ استعمال کراں ایتھے، بس مارے گئے نیں۔ جیہڑا نا ہن دشمن جیہڑا نا اوہنوں کوئی چھپن دی جیہڑی جگہ ہے اوہ لبھدی نہیں پئی۔ ایہہ پاکستان ہے جو کہ ہر چیز دے اتے نظر رکھدا ہے اور جیہڑے ایہناں دے عزائم نیں اوہناں نوں خاک وچ ملا دیندا ہے۔ اور ایہہ کارروائی کوئی معمولی کارروائی نہیں سی، ایہہ آپریشن کوئی معمولی آپریشن نہیں سی۔ آپریشن غضب للحق دا اوہ قہر سی جو کہ خوارج دے اتے بجلی بن کے ڈگیا۔ 28 اور 29 جون دی درمیانی رات نوں جدوں دنیا ساری سوندی پئی سی نا آرام سکون نال، مزے نال، خیر سوری، آرام سکون نال نہیں، گرمی وی پیندی پئی اے، ساڈی فورسز نے سرحد پار دہشت گرداں دے جیہڑے محفوظ ٹھکانے نیں نا، اوہناں نوں پاش پاش کیتا اے۔ پکتیا اور پکتیکا اور کنڑ دے علاقے دے وچ دہشت گرداں دے تن وڈے مراکز جیہڑے نیں، اوہ انتہائی درستگی دے نال نشانہ بنایا اوہناں نوں اور ملبے دا ڈھیر بنا دتا۔ اک ہی جیہڑا نا اوہ حملے دے وچ جیہڑے 25 مزید دہشت گرد نیں، اوہ موقع دے اتے ہی ڈھیر ہو گئے اور اوہناں دے کولے اسلحہ، گولہ بارود دے وڈے وڈے ذخائر، ٹھیک اے، اور اوہناں دے کولے جیہڑا وی چیزاں ہیگیاں سی، اوہ منٹاں سکنٹاں دے وچ راکھ بنا دتیاں۔ I S P R دے مطابق باجوڑ دے وچ وی اک زبردست جیہڑا انٹیلیجنس آپریشن اے، اوہ ہویا، جتھے چار وڈے دہشت گرد نیں، اوہناں نوں وی جیہڑا نا اوہ زمیں بوس کیتا اے۔ اور مرن والیاں دے وچ فتنۃ الخوارج دا ہائی ویلیو کمانڈر جیہڑا خان فروش اے، اوہ وی شامل اے، جو کہ بھارتی پراکسی جماعت الاحرار دا اک اہم مہرہ سی۔ اور اوہدے نال تن ہور خوارج سی، جو کہ اوہ وی جہنم واصل ہو چکے نیں۔ یعنی ہن کوئی وی شک باقی نہیں رہیا۔ جماعت الاحرار ہووے یا فتنۃ الخوارج، ایہناں ساریاں دیاں ڈوریاں جیہڑیاں نیں نا، اوہ کتھے نیں؟ ہن تاں خیر دسن دی ضرورت نہیں ہیگی، ایہہ ڈوریاں کتھے جا کے ملدیاں نیں، سارا کچھ سامنے آ چکیا اے۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے وی سوشل میڈیا دے اتے دو ٹوک آکھیا کہ سرحد پار ایہناں دے ٹھکانیاں دا جیہڑا نا اوہ چک کے اسی سٹ دینا باہر۔ عطا تارڑ دے مطابق ایہہ آپریشن عزم استحکام اور غضب للحق دا اوہ اک تسلسل اے جیہڑا رواں دواں اے، جیہڑا اودوں تک نہیں رکے گا جدوں تک پاکستان دے وچ غیر ملکی پیسے اور غیر ملکی سرپرستی وچ ہون والی دہشت گردی دا نام و نشان اس دنیا توں اسی مٹا نہ دئیے۔ پاک فوج نے اس چیز دا پکا کٹر ارادہ کیتا ہویا اے۔ خیبر پختونخوا، بلوچستان اور کراچی دے حملیاں دا ایداں دا جواب دتا جائے گا کہ دشمن دیاں نسلاں تھر تھر کمبن گیاں۔ ایہہ غیر ملکی سرپرستی ہن زیادہ دن چلے گی نہیں۔ میں تاں کہنی آں، واضح پیغام اے، دن گن لو اپنے۔ کوئی پتہ نہیں اگلی صبح ویکھنی اے کہ نہیں ویکھنی۔ پاکستان آپدے دفاع واسطے کسے وی حد تک جائے گا۔ لوکی پچھدے پئے اے کہ اخے ثبوت کدھر ہے؟ فیر لوکی ایہہ کہندے اے کہ پاکستان نے تو الزام لگا دیا، ثبوت کدھر ہے؟ رکو ذرا، صبر کرو، ثبوت وی ہیگے نیں۔ ثبوت کی اے؟ ثبوت کراچی رینجرز کیمپ دے اتے حملے وچ ملوث زخمی دہشت گرد عثمان نے خود دے دتا اے۔ اس گرفتار افغان دہشت گرد نے اوہ انکشافات کیتے نیں کہ کابل انتظامیہ دے کولے چھپن دا کوئی راہ ہی نہیں ہیگا۔ اوہنے کہیا، عثمان، یہ کیا کر دیا تم نے؟ عثمان علی نے اعتراف کیتا اے کہ اوہ افغانستان دے علاقے جلال آباد توں پاکستان دے وچ داخل ہویا سی۔ اس توں بعد تن ہور دہشت گرد عبدالہادی، جانان اور عمر فاروق اوہ وی شامل سی۔ دہشت گرد جانان نے رینجرز کیمپ دے اتے بمب سٹیا۔ ایہہ سارا کچھ 7 دن پہلے باجوڑ دے رہائشی عبدالہادی دے کولے گئے سی، جو ہن کہ ماریا جا چکیا، ہن تاں ہیگا ہی نہیں نا ایہہ۔ دہشت گرد عثمان نے منیا اے کہ اوہناں نے اک زیر تعمیر جیہڑی عمارت اے، اوہدے وچ اوہناں نوں چھپایا گیا سی اور اسلحہ وزیرستان توں لیایا گیا سی اور جدوں اوہ بھجدا پیا سی تاں رینجرز دی گولی دا نشانہ بن گیا۔ دہشت گرد عثمان دا سب توں وڈا انکشاف پتہ کی اے؟ اوہدا وڈا انکشاف ایہہ اے کہ ایہدا تعلق جماعت الاحرار دے نال اے۔ اوہناں دہشت گرداں نوں افغانستان دی دھرتی دے اتے خودکش جیکٹ بناؤن اور حملے کرن دی باقاعدہ ٹریننگ دتی گئی اے۔ اوہناں نوں ٹریننگ دین والا عمر قاری نامی دہشت گرد اے۔ کراچی آن توں پہلے اوہناں واسطے افغانستان توں وی جیہڑا نا فنڈز اور جیہڑے انتظامات نیں اوہناں نے مکمل کر لئے سی۔ عثمان نے ایہہ وی دسیا، ایہہ بڑا واضح دسیا اے کہ پہلے سانوں فوج اور جیہڑی رینجر اے، ایہدے بارے چ فرق نہیں سی پتہ ہیگا کہ فوج کیہنوں کہندے اے یا رینجر کیہنوں کہندے اے۔ سانوں ایتھے آ کے دسیا گیا کہ سارے کافر نیں۔ ایہہ اس طرح دی تعلیم دیندے اے۔ یعنی معصوم لوکاں دا خون بہاؤن والے خوارج جیہڑے نیں نا، ایہہ اسلام سکھان گے ہن باقیاں نوں۔ دہشت گرد دے جیہڑا ایہہ اعتراف اے، اوہ ایہہ دسدا اے کہ عبوری افغان طالبان حکومت دے دور دے وچ افغانستان دی سرزمین پاکستان دے خلاف کھل کے استعمال ہوندی پئی اے۔ سیکیورٹی فورسز جیہڑیاں نیں نا، اوہ بارہا کئی واری افغان طالبات نوں ناقابل تردید شواہد دے چکیاں نیں، لیکن کابل رجیم نے ہمیشہ آکھیا کوئی گل نہیں، غیر سنجیدگی جیہڑی اے نا، اوہ دکھائی اے۔ بھارتی فوج دے ریٹائرڈ کرنل راجیش نے وی خود اعتراف کیتا اے کہ افغانستان دے وچ سرگرم ایہناں دہشت گرداں نوں بھارت اور اسرائیل دی مکمل پشت پناہی حاصل اے۔ بھارت اور افغانستان طویل عرصے تک پراکسیز دے ذریعے پاکستان دے وچ معصوماں دا خون بہاندے اے۔ تہران توں لے کے نئی دہلی تک ایہناں دہشت گرداں دیاں کڑیاں جیہڑیاں نیں، اوہ ملا کے دیکھ لو، عام بندہ وی ملا دیوے گا۔ منصوبہ بندی افغانستان دے وچ ہوندی اے، اسلحہ اوتھے دا ہوندا اے، فنڈنگ، آپدے کولے کھان نوں روٹی کوئی نہیں ہیگی، لیکن ایدھر پیسہ بھیجنا اے ایہناں نے۔ اپنے گھر دے حالات نہیں ویکھنے۔ فنڈنگ بھارت نوں پوری دی پوری دینی اے تاکہ پاکستان نوں نقصان پہنچایا جا سکے۔ ٹھیک اے، اور ایہہ خوارج فیر گھنگرو پا کے تے اوہناں دے اشاریاں دے اتے پیلاں پان لگ پیندے آ، ساڈے نوجواناں دے اتے حملے کردے آ۔ کراچی رینجرز کیمپ دے اتے حملہ وی ایسے کڑی دا حصہ اے، جتھے ساڈے تن بہادر جواناں نے جام شہادت نوش کیتا اے۔ لیکن دہشت گرداں نوں اوہناں دے ناپاک جیہڑے مقاصد سی، اوہناں دے وچ کامیاب نہیں ہون دتا۔ رینجرز نے تن دہشت گرداں نوں اوتھے ہی جہنم واصل کر دتا، اوتھے ہی پھڑ لیا دھون توں۔ بہرحال، پچھلے چند سالاں توں جاری دہشت گردی دے اتے جیہڑا سیکیورٹی فورسز نیں، اوہناں نے کافی حد تک قابو پا لیا اور ایہہ خوارج ہن کافی حد تک مایوس ہو چکے نیں۔ جدوں آپریشن غضب للحق دے ذریعے ایہناں دیاں سرحداں جیہڑیاں نیں نا، اوہ تباہ کیتیاں، اوہناں دے جیہڑے ٹھکانے نیں اوہ تباہ کیتے، تاں اوہناں نوں جیہڑا نا اوہ ساڈے جیہڑے شہر نیں اوہناں دا رخ کرنا پیا۔ ٹھیک اے، اوہناں نوں کامیابی نہیں ملی۔ ہن خیر پورے ملک دے وچ اک کریک ڈاؤن کر لیا شروع کہ دیکھدے آں کہ کی حالات و واقعات نیں، ایہہ کنی دیر تک بچدے نیں۔ ایہناں دے ویزے ایکسپائر ہون گے، جنے وی افغانی آئے نیں، ایہہ واپس جان گے۔ یعنی اسیں ایہناں نوں پناہواں دتیاں، اپنے کولے رکھیا اور ایہناں نے اوہدا جیہڑا نتیجہ اے، اوہ کی دتا؟ بہرحال، ایہہ چیزاں واضح کردیاں کہ ساڈی جیہڑی فورسز نیں نا، اوہ مکمل تیاری کر کے بیٹھیاں نیں اور ایہہ عناصر کدی وی کامیاب نہیں ہو سکدے۔ پروگرام دا وقت ختم ہو گیا، مینوں کہہ دتا کہ جی ختم ہو گیا ٹائم، لیکن کوئی گل نہیں، زندگی رہی تے اگلا پروگرام کراں گے انشاءاللہ، اور اگلے پروگرام چ ملاں گے۔ اودوں لئی اللہ نگہبان۔